گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا ناک سارا پیر کامل آرا رہنماؤ میرے پاک نبی دے غلامو نبی دا مسلح تو سوے سے تیری دھی دیکھ سی حیا ویسی پتر دیکھ سی حیا ویسی گھر والی دیکھ سی اوکوی جلے تو کرسی گھات دیکھ تے ٹی وی دے اگو تھی باسے ڈیش لائی بیٹھا ہو سے 10 اولاد کے تباسی شب برات دے وے چاہتے کل ہم ملاد منامنا نبی دی غلامی بھی کہیں نہیں ملاد سن گھننا پکاش گھومنا دی دلیل بھی کہیں نہیں اگر دلیل بڑھے نئے مہربانی فرما اپنی زندگی کو عملی نمونہ بناؤ مالک کی سجان کر جڑا رزق سلطان محمود غزنوی شہنشاہ وقت رات دا کپڑے بدلاتے گشت کریں تے گلی چو بازار چو ونجن پہتے ترائے بندے آندے پہن ترائے آدمی ایمیں جو تھین نہ میرے کاری عبدالرزاق صاحب میں نہیں رخ بدلیں دا ہوئی ایمیں جو ترائے بندے آندے بیٹھے نہیں آپ رک گئے انہاں کو پوچھتے ہیں مار کا کاؤنی وے انہاں تریہاں آکھا اے ایک جنے اساں ترائے جنے سارے ہی کیا کرنے انہاں آکھا تریہاں آکھا اساں ہیں چور کیا دے سونے اساں چور ہیں تو کون ہے آپ نے فرمایا یار میں بھی چور ہوں جاگ دے وے میں بھی چور ہوں انہاں تریہاں آکھا چور ہیں آپ نے فرمایا میں چور ہوں تے اے فرماتے آدھن یاری میں کرو تساں ترائے کٹھے ودے وے تے میں کھلا ایک آنج ودا آج رات تمہیں کرلے وہاں کھا وے تے کرلے ترلے نہیں ہیں کچھ چاجی آندھے ہی چوری دا وہاں کھا پہلے تساں دسو ہے کنہاں وچو بولا سی میں کو چاج چوری دا میرے کول ایک نسخہ ہے رات دا مدی چاہتے ٹرپوں کتا بھانک پوے میں 10 دے ساں کتا کیا آدھا کڑے یار بڑا سیانہ بندے ہیں جی میرے لفظاں دی عکاسی کرائے میں تھوڑا گھنٹو تا پیا کتا بھانک پوے میں 10 دے ساں کتا کیا کھڑا دے وہ دوجہ تو 10 وے وہاں کھسی رات دا بندہ نالو ٹپ پوے تے سویرے بندہ بولے میں 10 دے ساں رات ہی ہوئی تریجہ تو وہاں کھا میں سنگ تے 10 ساں مدی کہت پئیے نہ تریہاں جو نسخے 10 کی دے تے انہاں تریہاں کا سارے کو پوچھی کنے تو جو چور بنا ودے تیرے کول کیڑا چاجے وہاں کھا میرے کول بیا کوئی چاج کا نہیں مدی چاہتے ٹرپوں باہر پچھو لگ پوے ونیوں سارے پکڑیج میرے کول ایک چاج ہے انہیں ڈاڑھی تے ہاتھ بھویں ساں چارے دے چارے بری بیٹھے وے جہاں دی ہووے نا اندھنال کیا بن سی انہیں ہاتھ بھویں ساں انہاں تریہاں آکھا بھائی سن دے وے بندہ بڑا کام دا تھا گئے اگے حصے کٹھیں دے آسے علاقے دے نبردار دا حصہ سراخی دی مکان آنج دیں دے آسے تھانے تے آنج دیں دے آسے تے ٹر دے ہیں مولوی کوئی دیونے پونن اوہ دعا کرنے اللہ رنگ لاوی انہاں حصہ کنوی بہت چھٹا تے اگے غریب جھگیاں وچ پوندے آسے ہن چھڑواون والا تے رلے ودے نا کہے وڈے گھر کو پاؤں ایک بولا ہوں آکھا وڈے گھر کو پاؤں والی گالی ہے کچھ آج بادشاہ دے خزانے کو نہ پائے بنی میں کہا پارا ساکھ جا کے چھڑواون والا ہے نا بیٹھے وے وانتے مار کا بادشاہ دے خزانے کو پائے گئے کوئی رلے خزانے کو سنگھانا لے دسائی مار کا شروع تھی گئی دنیا بعد سیٹ رکھ کے لئے ٹورن لگے کتا بھاؤں اسے وزن کریں تھوڑا جی لگ دی ڈانگ پہ یہ سرے کتا بھاؤں تو جائیں آنکھا میں کتے دی بولی سنان کی نا جو کیا کھڑا دے بائے کوئی رکھ ماریے کیا ہے آدھے سنے کتا کیا کھڑا دے آدھے تے کو جو پتہ تو ڈا سکتا یار کتا آدھا کھڑے مدی رکھتے بھاج ونیو مالک تو آدھے رلے ودے تو کا نہیں پتہ لگا انسان ہی میں
وہاں کھوے چبل جہان دیا سارے چور دے چور ہیں مالک کی آیا تھے وہاں کھا میں کو اگھاں دی خبر کہنی کتا ایویں آدھا کھڑے کتا رات دے وقت سنان گئے مالک رلے ودے تو انسان تھی دے دیں دے خدا دی سنان بول گیا یا نہیں آیا مالک انہاں تریہاں لوہاں جنہیں آکھا ہوں آکھا چبلا نہ مار آج بھولا کھڑے کو تیرے ایڈی آج غلط ہے وہاں کہا میں نال ایمان دے کا نہیں بھولا کھڑا بہر کتا ہی میں آدھا کھڑے وہاں کوئی شے کا نہیں نہ مالک رلے سارے چور دے چور ہیں مانتے حصہ مڈوں نے ایک گنڈی چاہتے سارے پھٹے تو ٹور دے ویلے تو کلہ جڑا ہائی وہاں کہا ہے مار کا ویندے تو پائے وے میں کلہ بندہ وال کڑن ملسوں کوئی جا ٹکانا کوئی اتا پتا کوئی ناشاں وہاں کہا میں فلانی جا رہا نا بیٹھے وے کاری الطاف صاحبہ کا میں فلانی جا رہا نا بھئی چوک مستی محمد رمضان ٹھکوا کا میں علاقہ لال سوارے رہنا ہاں جی کاری عبدالرزاق صاحبہ کا میں فلانے علاقے وچ رہنا کہ فلانا میرا نا ہے میرا فلانا نا ہے میرا فلانا نا ہے انہاں نا دس کیتے یہ دے کملے تھائے ہوں کو نہ پوچھونے جو تو کہت وسدا ہے سویر جڑے تھئی بادشاہ دا خزانہ لٹا پیا عام گال تا کہنا ہے جڑے غریب ہاتھاں میں پینی آنے بادشاہ اٹھا تخت نشین تھیا دیکھے جنجال پورا مچا پائے مخلوق ماں تھی نہیں آپ نے دیکھتے فرمایا کہ اتنا آدم کیوں کٹھا کتے سی تورا خزانہ لٹی گیا آپ نے فرمایا اے کیوں کٹھا تھا کرن سی شک دی بنا تے چاہیں تحقیقات کرن دے پائیں آپ نے فرمایا انہا سارے کو چھوڑ دو اترائے نالے جڑے بندے نا فلانے فلانے محلے ویچے انہا کو چاہ دلے گئے نہ ہوں گے تو تریہ آ گئے کہ بادشاہ بولے اوے خزانہ تو سلوٹے کہ جائیں آکھا رات دا بندہ نالو ٹاپ ہوئے تو میں سویرے بولے سی تو میں دس لے سا جلے بادشاہ بولا نا نالا لے کوئی رکھ مار دا کہ بھائی سن دے وے اے رات والا چوری وے جڑا آپ نے رلے چوری کی تھی یہ ہوئی وے تے کتے دی بولی آلا آکھا چبلو میں جو تو آکھا کتا آدھا کھڑے تاکو میں ہوں میں لے آکھائی کتا آدھا کھڑے جو مالک تو سامیدی منی ہے گا کہ ہون وال جی میں کھڑے وال آڑے میں سپیا کیا یہ کیا آکھائی تریہے دے تریہے کو چاہو تخت دار تے چاہو بادشاہ دے خزانہ لوٹے نے انہاں تریہاں بھی چھوک بولا ہے سی تینا کھا او جیو آدھرات دا ویلا ہوئے تیرا پالتو کتا ہے جے کو بھکامی روٹی سٹے نے گوشت آپ کھانے ہڈی ہوکو سٹے نے دودھ سوٹے پیمنا لے نوجوانا آدھرات دا ویلا ہوئے تیرے دروازے کو دستک دے وے نال ایمان دے رساں کتا اوڑتے وانتے پوندے بھانک دے کو کٹان دی کوشش کریں دے تیری آنکھ کھول گئی ہے جو دروازہ کھولے تیرا دوستا جلے ان دے ہاتھ دیتے کتے بھانکن بند کر دیتے بوتھی ہوں دے پیران تے رکھتے پوچھو لٹکا دے آدھے یار میں کو معافی دے میں میں کو پتہ کہنا میرے مالک دا کچھ لگتا ہمیں تے کو بھانک کھڑا تے کو بھانک کھڑا میں کو خبر کہنا میرے مالک دا کچھ لگتا ہمیں وہ تیرے گھر دا پالتو کتا رات دے ویلے تے سجنہ دی سنان کرے تو انسان تھی تے رب دے سجنہ کو بھانکیں یار تیرے عقیدہ کیڑا گندے ہوئے ہی وجہ تو میں منت کر دے آدھاؤں خدا ہے لم یزل دے محبوب دے سجنہ کو نہ بھونک خدا دے سجنہ کو نہ بھونک ہون بھی ٹائمی وہ کر گن تاؤ باؤں وہ کر گن تاؤ باؤں کر گن وہ زندگی دے دے اڈھائی ہویا اور کر گن کر میرے پاک نبی دے نال محبت رکھن والوں میرے نبی نے فرمائے پوری کائنات میں محمد دا ادب کریں دیئے لیکن جڑے ویلے میری پاک دھی طیبہ طاہرہ زاہدہ عالمہ عابدہ فاضلہ اللہ سبحان اللہ میں نبی دے دروازے تے ٹر راوے میں محمد اٹھی دے ادب کرے نا جلے میں اپنی دھی دی پیشانی چمنا میرے پاک نبی دے غلاموں امام الانبیاء فرمے نے نیویں سمجھا ہے جنت دی کلی کھڑا چمنا حضور نے فرمائے اگر دھی دروازے تے ٹر آوی منہ نہ بنایا کر بےہودہ نہ لایا کر اٹھی دے ادب کیتا کر میں محمد دی سنت دے دنیا والوں قسم خدا دی کاری الطاف سے وڈا صدمہ تھی دے اج دے بزرگی بھول گئے
इन रिश्तियां दे तकद्दस को अध रात दा वेला होवे ते तू जनाबे वाला अपने पुत्र को आवाज देवे, तेरी आवाज ते पुत्र लब्बैक नहीं करेंदा, लेकिन एक मैले बोझण वाली धी है जेड़ी बाबे दे कदम बैठी घुटे दी होंदी है। सौ कुहां दी विच ते धी वसदी होवे, बाबे दे दुख दी खबर लग वने, धी दा चैन खत्म थी वेंदे, धी दा सकून खत्म थी वेंदे। अगर औलाद वाले बैठे वे मैं नबी दे मिंबर ते हलफ खा दे आदा ओ पुत्र दा रिश्ता नानके जोड़े पुत्र नहीं मनेदा, चाच के या दाद के जोड़े पुत्र नहीं मनेदा। जदन धी दा वारा आवे भावे अपना विच टोर देवे, भावे गैरां विच टोर देवे, हया वाली धी। और मेरे पाक मुहम्मद दे गुलामो एक धी दा रिश्ता है। अगर आज नाराज न थी एक बिया जुमला लेना मैं को आदन ठक्कू साहिबा असा भैन को जमीन जलाल नाल नहीं गिदी, जबरदस्ती नाल नहीं गिदी, बल्कि खुशी नाल भेण जायदाद दे गई है। मैं नबी दे मिंबर ते कसम खा दे आदा भेण खुशी तू जमीन नहीं देंदी, उनदे दिल च वसविसा आउंदे जे भेरा को जायदाद ना दी तो मी मेरे बूहे ते वीर होना मुड़ छोड़ दे सी, मेरे दरवाजे ते भेरा मुड़ छोड़ दे सी। ओ जने जायदाद तक कुर्बान करे नहीं शाला फेरा ता बूहे ते आंदा रह वने ते कुत्ता पत्ता कहनी 26 रमजान दी आंदी है भेण दी तांग फेरा दे घर दो लग वेंदी है। आखो 26 मुकदी है नियाणी दी तांग नहीं मुकदी, 27 मुकदी है भेण दी तांग नहीं मुकदी, 28 मुकदी है वलवी भेण दी तांग नहीं मुकदी। जना 29 दा सूरज तलू थींदे आखो पत्र को आवाज देते मैले बोछण वाली भेण आधी है मेरा लाल वन देखा बारू मामा भी आंदा नजर दईया कोई ना भावे ईद दे भेण घर च बकरे पका खांदी है, ईद दे भिरा दे घर दे परूठे टुकरां दी तांगी भेण रख बांदी है। हुण तेरी मर्जी है भेण को अदालत च विश्व जमीन दे पिछू मोया लिखवाओ भावे जींदा लिखवाओ। मेरे पाक मुहम्मद दे गुलामो कायनात दा भेणी निशान वालियां, लेकिन ना भेणी दे नाल नाल में को भेण भी याद आंदी है। ओ भेण कौन है जिदे नाल कुत्ता यजीद मुखातिब थी ते आदे ज़ैनब कुंबा कुहा खड़ी है घर उजड़वा खड़ी है क्या मिल रही है। जै वक्त यो जुमला ले सी आधे कुत्ता यजीद मैं जीत गया ज़ैनब तू हार गई है, उदा यो अलावना उदू अल्लाह दी अजान दा सादा है। मेरे पाक मुहम्मद दे गुलामो अजान दा वेला भी करीब प्यां दे मेरे लफ्जां दी अकासी करें दे वना है। उदू अजान मिली है किबला वसदे रावो ज़हरा दे वेड़े दा सदका अल्लाह तुहाडे वेड़ा को सलामत रखे। उदू अजान मिली है लफ्ज़ अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह जन मिठे मुहम्मद दा ना आए आखो ज़ैनब खतून बोली है वे यजीदा ओ दासे तेरे नाने दा ना है या मेरे तू जो आधा बैठे मैं जत गया कुंबा कुहा खड़ी है घर उजड़वा खड़ी है कुछ नहीं भी बच्चा दस जड़ा मस्जिद दे विच मस्जिद दे विच आवाज आंदी पई है ए ना दसा ए केदा ना है तेरे नाने दा ना है या मेरे नाने दा ना है। यजीद अखी झिकियां करते आधे तेरे नाने दा ना है आ फरमानी मूजिया तू हार गई है मैं हिना को बचावन दी खातिर हाय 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 हिना दी अजमत दे परचम लहरावन दी खातिर मैं करबला दे सहरा दे अंदर कुंबा घिनैया ते को पता कहनी मैं भिरा दी भाई वाला मेरे पाक मुहम्मद दे गुलामो अमीर दी भेण शान वाली गरीब दी भेण शान वाली लेकिन ए जी भेण दसा जड़ी करबला दे सहरा विच सुबह दा वेला एडा मुहर्रम दिए दू पुत्रे को साध्या दिए वे मेरा ओन मेरा मुहम्मद लाल और हाँ वो तक पता कहनी मैं मदीने विच घंटे तो कुछ क्यों आया मतलब मेरे भिरा दे दिल जावे मेरी औलाद का नार रलाइए अपनी मदीने खड़ाइए मेरे पुत्रों आज मेरे भिरा दे औखा वेला आवणे मेहरबानी फरमाए मां ते एहसान लवाए जदन मां में ते औखा वेला आवे अपनी गर्दनी कुहा दिवाए मेरे वीर ते आंच ना मंडीवाए। भेणी औलाद भिरावे तू कुर्बान करे नहीं पुत्र कुर्बान करे नहीं भिरा दी मर्जी है ईद दी खबर रखे भावे जागदे बैठो तो सुभान अल्लाह बोल छोड़ो
لیکن ان بھینی دے نال نال ان بھین دے جملے بھی ذہن چ یاد رکھ جڑی یزید دے دربار بھرا دا دامن پکڑ دیا دیے او سجاد بھرا میں تھک گئیاں نروار کو کتنی دیر کاؤنے 4.25 سال دی دھی سکین آئے جڑی 9 میل دا پندھ کی دے سی میرے پاک نبی دے غلامو ذکر سن گھنا وڈا سانے ان دی منزل تے مراحل تے منازل دیکھنے وڈے اوکھن وہ سجاد بھرا میں تھک گئیاں نروار کو کتنی دیرے پوچھ شمر کنوں میں بہ ونیاں میرے درد کرے دن ہار دی دھپ ہوئے تیری تے میری دھی آئے کردہ فاصلہ تائے کرے تو ایڈا غیرت مند جوانے ایڈا حوصلہ نہ رکھے دا تیری تے میری دھی ایک آئے کر دھپ پہ ٹورے تیرے وچ برداشت نہیں تھی دی وہ کائنات میں دھی آئی بی بی سکینہ دی عظمت تو قربان کراؤ علی اکبر فرمینن میں کو قصہ میں پیدا کرنے والے دی جلے گھوڑے دیاں اقاب دیاں باغاں چھکیمی گھوڑے قدم نہیں چاہتا بات چھکیمی گھوڑے قدم نہیں چاہتا رک بھما دیا دے علی اکبر میں کوئی بے ادب کہنی میں کوئی گستاخ کہنی میں کوئی چھمکا نہ مار میں کوئی چھبیا نہ مار ذرا زمین تے نظر ٹکاؤ علی اکبر آدھے میری نگاہ جو زمین تے گئی ہے میں کوئی 4 سال دی بھیڑ سکینہ نظر آئیے جڑے کوہنیاں دے بل زمین تے بیٹھئے آدھے علی اکبر ابے کو ملنے ابا تیری پیشانی جمدہ رہ گئے اماں کو ملنے رخسارے کو بوسے دیں دی رہ گئی ہے پھپھی کو ملنے ملدی رہ گئی ہے میرے چاچے غازی عباس کو ملے کہنے کو ملتے آئے ہیں میں بھی تیری بھیڑا میری قد و قامت بھی چھوٹی ہے عمر بھی تھوڑی ہے میں تے کو نمادھی جو اکاب تو زمین تے پیر ٹھکا انہیں نہ کر میرا ویر رکاب چو پیر جا کڑ تیری بھین تیرے قدمہ کو چوم گھنے جننی یہ جملے آئے نا فرمین میں کو وہ بھیڑ یاد آئیے تیری مرضی ہے نبی دے دین دی عزت کر یا نہ کر تیری مرضی ہے اللہ دے قرآن دا احترام کر یا نہ کر تیری مرضی ہے نماز پڑھ یا نہ پڑھ اگر حسینی بننے نمازی پڑھنی پوسی قرآن دی تلاوتی اللہ چھوڑو سبحان اللہ کل ہر رومن دا کمال کہنی پٹن کھوہن دا کمال کہنی میں نہ اون ٹبر تے خاندان چوہاں نہ پٹو کیا لے ٹبر چوننا ناما میں تیرے گمینت کرتے آدھا موترے سے اعتراض کریں دے میرے مسلک دے اندر ہی کو دھبا ودے باقی ساکو یکان کی دیویں دیئے اللہ دے گھرج بیٹھیں شب براتے آج وعدہ کرتے دل چٹھی ون میں ونڈ نہیں کریں دا اٹھی تے ٹر ون دل چ توبہ چا کر اللہ دی رحمتی واس پوسی آج دروازے بہ دیوی کھلوے زن اللہ سغیر تے کبیر گناہ معاف چا فرمیزی تیری توبہ قبول تھی سی جنت اللہ دی واجب جاگ دے وے میں بھی کچھ نہیں منگتا میں کوئی شہرت دی لوڑ کہنی میں کوئی نا دی ضرورت کہنی میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے میں ایجا خطیب نہیں جو اپنے نا بناما اپنی دھج بناما کشہ دی لوڑ نہیں میری اپنی دھج ایسا ہے جو نبی دے سہر نصیب تھی بین میں محمد دے درد میراسیاں ادنا جیاں نبی دے منبر دے گھر دے خدا دے گھر جہت بات دے آدھا ہون بھی وے لئی ہائے ہائے کرینے مک گئی حیاتی ہائے ہائے کرینے مک گئی حیاتی اپنے اندر وے جو باد نہ جا بھرا دے آئے بلے نے حیاوی نہیں آندا ہمسایاں دے آئے بلے نے حیاوی نہیں آندا جے بھرا دا مونی بھی بھاندا اممہ دی جھولی یاد چکر جڑی جھولی ویچ تو پلداری ہے تیرا بھرا بھی ہوں جھولی ویچ پلداری ہے جے کر جھولی یاد بھول گئی ہے بل اممہ دے کھیر دی سنان کر جڑی اممہ دا کھیر تے پیتے تیرے بھرا بھی ہوں ماں دا کھیر پیتے آج 3 مہینے دی رات ڈھل گئی ہے بھرا ہاسپیٹل چاہ یادت نہیں ٹرمیں داؤ کچھ حیاء کر میرے محمد دا فرمانے جے ماں دے کھیر دی سنان کی دیئے اون بدر منیر دی سنان کی دیئے
میں پروفیشنل خطیب نہیں منت کر دے کھڑا دا اگر ہی مجمع وچ ترے بندے عمل چ کرن میں گناہگار دی آخرت بن وے سی ہائے ہائے کرنے مک گئی حیاتی اپنے اندر وچوں پایو نجات یا مال مڈڑی ویسے تھئی اٹھ جاگ جندڑی وہ جلسوں اتھوں لد سنبھلن نہ دے سن پوسیا جداں بولو لا چھڑو کوڑی سجاوٹ دا بگلا بنایو کوڑی سجاوٹ دا اللہ دا قرآن دے وجاعت سکرات الموت بالحق ذالک ما کنت منہ تحید کوڑی سجاوٹ دا بگلا بنایو اصلی وطن گوں دل تو بھلایو پٹ گئے مکوڑے کھا گئی مٹی حد پٹ گئے جاگ دے بیٹھے گو قاری عبدالرزاق صاحب تے کو ویزا آیا پہلے اللہ واسطے اتوانتے نبی دے گنبہ دے خضرہ دے گویا دعا منگینا سجنہ واسطے میں گناہگار دے حق چی منگے نہ سجنہ دے حق چی منگے کوڑی سجاوٹ دا بنگلا بنایو اصلی وطن گوں دل تو عمر ابن خطاب دی خلافت دا دورے تے آپ ایویں ویندے پین بازار تے چوکے ڈٹھنے ایک جوان ہے جڑا شراب دی بوتل ہاتھ تے چاپی ویندے عمر ابن خطاب دی نظر پئیے دیکھتے نال غلامیں کو آدن وہ خلافت عمر دیو وہ شراب دم بوتل شریعام چاہتے ہوئے شریعام بازاراں میں گھومے منجو کو گرفتار کراؤ آج میں عمر دی عدالت اندے حق کیا فیصلہ کریں گی طور پہ وہ شرابی بھی دے گی عمر بندے بھیجی کھڑے پتہ کیا کیتے بوتل ہاتھ چاہتی ودا کاچھ چماری ہے اتو کیتی ودا کپڑا ولا تو تے سکتے تھی تے کھڑ گئے جاگ دے وے بانتے حضرت عمر ابن خطاب دے غلام آقا دے صحابہ بانتے کوئی میں گرفتار کر کی دینے پکڑ کی دینے بات کی دینے دستار لہاتے انہاں بات بوتے حضرت عمر ابن خطاب دے کول گھن آپ نے فرمائی کو عدالت گھن لو ہائی کورٹ دی عدالت نہ آئی سیویل عدالت نہ آئی سپریم کورٹ دی عدالت نہ آئی مسجد نبوی دی عدالت آئی وہ ہون بدھا ویندے یہ ویندہ پہ بوتل کچھ کسی مسجد نبوی دے سہنے پہنچ گئے عمر ابن خطاب جو گئے نا روم دے دو سفیر آئے بیٹھن ملک روم دے آپ انہاں نال محوے گفتگو تھی گئے تو جڑا شراب دی بوتل کچھ مجرم بانتے گیا کھڑا وہ اللہ نال کال ملائیے بے نیاد اللہ جاگ دے بیٹھے ہو تا سبحان اللہ لا چھوڑو اللہ نال کال ملائی سیاد مولا ہون دی گناہ کریں دایاں پردے اے بھی کہیں دا صدقائی اللہ کوئے دا کمزور نہ سمجھ اللہ قادر مطلق کی بھی اللہ چاہتے میں چاہواں تا تیریاں واچھاں جھرکا سٹا میں چاہواں تے کو برباد کر سٹا کیا کرا یار دا گنبہ دے خضرہ نظران دے اور شرابی یا شراب پینے میں خدا پردے دینا زانیہ زنا کرنے میں خدا پردے دینا چورا چوری کرنے میں پردے دینا جھوٹیا جھوٹ بولینے میں رب پردے دینا اے دل اتنا سوچے میں خدا کمزور ہاں میں بے نیاز انا بطش ربک اللہ دی پکڑ ودی سختے اللہ دی گرفت ودی سختے اللہ فرمے دے میں پکڑا تا تے کو جھرکا سکتا کیا کرا میں کو یار دا موکھا مرے دے جو تیرے عیبان تے پردے دینا تو جتنے گناہ کرنے میں خدا پردے دینا چورا چوری کرنے میں رب پردے دینا تے کو حیا نہیں آندہ میں رب دے دا حیا کھڑ ایڈا کورا تھی گئے رزقی میرا کھانے حکم دی تعمیلی میری نہیں کریں دا لیکن میں بے نیاز ہاں تیری روٹی بند نہیں کی تھی تیرا رزق بند نہیں کیتا تیرے واسطے دودھ بند نہیں کیتا کہنا نعمتاں بند نہیں کیتیاں اگر میرے ساتھ مسجد آئے بھاویں نہیں آیا والوی تے کو رزق دیں داریاں اے نہ سمجھے تیرا منہ اے منہ والے دم
اے صدقہ محمد دہیوی میرے حکم دی تعمیل کرے بھاویں نہ کرے اے تیرا حیا ہے یا بے حیائی ہے میں خدا تا تیرا ولوی شرم تے بھرم جاگ دہیوے اللہ نال کال ملیے مولا ہون تے پردے دینا ہے آج عدالت عمر دیے ہی دیکھنو تو بچا سکتے میں کو پتہ ہے میری گردن لہا دے سی بڑا سخت جوانے انصاف پرست جوانے ذریبی ریایت دانا کہنی کوئی صفاوی ریایت والا عمر ابن خطاب کول کہنی آج کرم فرما میں تیرے گھر چ توبہ کرے نا کاکا توبہ دا ویلئی ہون ویلئی میں تے کو گھن آیا اٹھائیں ہون ٹائم ہی مہربانی فرما رو پیا دے بے نیاد اللہ میں توبہ کرے نا ایندہ جرم بل کہنا کرے سا اڈے جو کال ملئیے روم دے سفیر اٹھی دے ٹورن عمر ابن خطاب مخاطب ہے اوئے اے دس بوتالت کیا چاہیے دے بیٹھے ہوئے اگو جوان کھڑا مسجد چھے کوڑی نہیں مارنا بول پیسی میں کھیر چاہیے ودا آپ نے فرمائے بوتلج کیا یاد ہے کھیرے لا تقنطو من رحمت اللہ دی رحمت کو نا امید نہیں تھیا آدھے سے ہی کھیرے وہ بازار ہے کیا مخلی بازار دی گال کہنی بوتلج کھیرے کوڑی نہیں مارنا کوڑی شار میری اکھی تو کھاتا نہیں کھا سکتی میں بجھرائی کہنی میں جبین چکا تھا بے نیاد اللہ میں ضعیف کہنی میں جو میری نظر کمزور ہوئے میں بازار بیٹھے میں شراب آئی یہ آدھا کھڑے کھیرے کھولو وہی کو کھول لی تو نے کڈھواں بوتل کڈھے نندے دن تک کھیرے حضرت عمر ابن خطاب دی نظر جو پئیے دیر کے آدن کھیرئی بوتل گھنگی دینے نیر وہ گئن روتے آدن یار میں ڈٹھے میں بازار تو شراب چاہتی وداویں ہون کھیرے حضرت عمر ابن خطاب رونے رونے اللہ دی بارگاہ وے سجدے وے سر رکھنے ہاتھے بابا دے میرا پیارا عمر تو بھی سچ ہے مگر سچا اے بھی ہے تیمی بازار ٹھیک ڈٹھے جلے تیری گرفت چاہے تیری عدالت چاہے جلے تیرے پیشی وے چاہے تیرے پیچھی ہے میں رب نال کال ملائی سی ان دی زبانی چوئے جھا لفظ لیج گئے میں رٹھا ہو یا ربی منیج گیا کر گھن توباؤں وہ زندگی دے دے اٹھائیو یار کر گھن توباؤں میں آپ کے لفظ آخری بندے تک پچھاونا چاہنا اگر جاگ دے بیٹھے ہوئے والوی آگ چھوڑو وہ کر گھن دو وہ زندگی دے دے اٹھائیو یار کہیں دا مان کم نہیں آونا جے مان رکھنے نے تے محمد عربی دا رکھ زہراؤ دے بابے دا رکھ اچھا بھئی ایک بھئی گال کران جے ناراض نہ تھی میں دا حشر دا میدان ہے این قیامت ارقم یزدانی لکھا ہے اور آتی غمت لکھا ہے آدھے حشر دا میدان ہے نفس و نفسی دا عالم ہے نبی کم دے بیٹھے کپ کپی تاری ہے مقام محمود کی کرسی سجی ہوئی ہے نبیان دا امام کرسی دا جلوہ گر رہے آئے ہائے اتھائیں کر عالم میزان کھڑے میزان کھڑے تھے جڑے جہنمی آنج ونڈی دے پہنے جنتی آنج ونڈی دے پہنے جہنمی آنج جنتی آنج علیدہ تھی دے پہنے دوران میزان دے اللہ تعالیٰ مخاطب تھی سی وہ حشر دے میدان والو آج حساب دیں دے پہنے اگر میں رب کہیں دا حق رکھا ہوئے آج تو سمانگ سکتے ہیں اگر میں رب العالمین نے کہیں دا حق رکھا ہوئے آؤ تو سمجھ سکتے ہوئے جنہ خدا ہے لم یزل دئی ہے لفظ نکلن میرے پاک محمد دے غلام ہو جنہ بے نیاؤ نے اعلان کی دے اگر میں کہیں دا حق رکھا ہوئے آتے منگ سکتے ہوئے دنیا والوں سناٹا چھا گئے حشر دے میدان حق والا خدا ہے کہیں دا حق رکھے دے نبی خاموشن پیغمبر خاموشن رسول خاموشن لیکن میدان حشر دے بھی ایک بی بی
ٹوٹو بھی ہے پردادار ہے سر تے کپڑا دی گڑھی رکھی ہوئی آئی ہے میدان حشر دے خدا ہے لم یزل نال مخاطب تھئیے میرے پاک نبی دے غلاموں گڑھی دے پیج کھولے سی پیج کھولتے بھی جو کرتا کٹے سی آدھی مولا میری علی اصغر دی معصومیت دی کمیز ہے جے کر تو حق دے مرتے آئے آج زہرا حق منگتے آئیے میری علی اصغر دا کیا قصورا جو مندھانی والا تیر دی ضرب ظالم لئی آئی اے میری سکینہ دی کپڑے ہی نہیں 4 سال دی میری دھی دا کیا جرماؤ اے بے نیاز اللہ میرے علی اکبر دی جوانی دے کپڑے ہی نہیں امامہ ہی بھی یوسف دے نال مثال اکبر دی وہ چاہتے دے انسانے ہاں یوسف حسن دی بسم اللہ علی اکبر کل قرآن بے نیاز اللہ میری علی اکبر دی جوانی دا امامی دا حق دے اللہ فرمے سی زہرا 5 بہشتہ دینا زہرا عرض کرے سی مولا ایتا میرے علی اصغر دی قیمت دی کہنی اے پیاری زہرا تے 8 بہشتہ دا مالک بڑے نا نیر وحویسن بے نیاد اللہ دی کیوں یہاں چیزاں والول نی دیوینیاں ایتا تے میرے داج جدیتیاں ہن کچھ بیا اللہ فرمے سی زہرا مگ کیا مگ دیئے آنکھو جائے وقت خدا دیوان تے آئے زہرا پاک منگل تے آئیے نبیاں دے امام نے مقام محمود دی کرسی چھوڑیے خرامہ چلتے چلتے امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ ٹرن اپنی دھی دے قریب تھی دے آدم زہرا اے دنیا دا قانون ہے دھیاں ماں پہ کو ہمیشہ منگ دیا رہے وے نہیں پیو دے ماں بھا میں رخصتی کر دے وے بالوی دھیاں کو دیندہ رہے دے لیکن زہرا آج منت لا اللہ دیوان کے آئے تو گھنر دیئے جے کر گھن دیوی ہیں بیا کچھ نہ مانگ میری امت ڈاڑھی گناہ گارے بخشش مانگ میری امت دی بخشش مانگ وہ گھرانا کربلا دے صحرا میں جڑا قربان تھے تیرے واسطے بخشش دا ذریعہ بڑے تو حسینی سرینے تو غلام مدہ سرینے دن آزان مل دیئے تیرے تاج دے پنے تیرے ہاتھ کیوں نہیں ڈھان دے کیوں نہیں ڈھان دے معلوم تھی دے تیرے دل دے زنگ چڑھ گئے بے حیا بن گئے بے شرم بن گئے سر وچ حیا ہویا اللہ دے سر دے اتے لبیک دی آواز دے دے ہوئے بول چھوڑو سبحان اللہ وہاں کہنا میں بے نیاز اللہ میں دعا دھات چاہی بیٹھا می عطا فرما کیا دے کون بیٹھا دے موسیٰ علیہ السلام کون موسیٰ نبی